مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا جڑا حکم ہویا ہے مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا پڑھیے مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا سارا زمانہ گدا میرے سونے تیری آل دا سارا زمانہ گدا میرے سونے تیری آل پڑھیے سارا زمانہ گدا میرے سونے اور مشکل جو سر تے آوتے مشکل کشالوں یاد کئے مشکل جو سر تے آوتے مشکل کشالوں یاد کئے مولا علی مشکل کشا سب مشکلانوں تا اس شیر واتے فرمائش دسیا ہے کہ یہ شیر ضروری پڑھنا ہے اور ہے بھی ضروری ہے کہ دعوے نبوت دے ہوئے دعوے خدائی دے بڑے پر کسے نہیں کیا میں حسین ہاں اے رتبہ زہرا دے لال دا کسے نہیں کیا میں حسین ہاں اے رتبہ زہرا